صلو علیہ وسلموا تسلیما صلاۃ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ حق حب علی کا ادا ہم کرتے رہیں گے سمجھنا ہے شیرانو اے جملے دونوں سمجھنا ہے یہ دیکھ عقیدہ واضح ہو جائے سبحان اللہ عقیدت بعد میں ہے عقیدہ پہلے سکھ ہندو عیسائی ساری زندگی حسین حسین کرتے رہے انہوں دا عقیدہ مسلمان نہیں انہوں نے حسین فائدہ نہیں ملا سبحان اللہ انہوں دا عقیدہ کوئی عقیدہ پہلے عقیدت بعد میں حق حب علی کا ادا ہم کرتے رہیں گے حق حب علی کا ادا ہم کرتے رہیں گے صدیق و عمر سے وفا ہم کرتے رہیں گے سبحان اللہ سبحان اللہ در عثمان پہ پہرا تھا حسین و حسن کا حسنین کی سنت کو ادا ہم کرتے رہیں گے پھر سنو جنہیں نہیں سمجھ سکے پھر سنو در عثمان پہ پہرا تھا حسین و حسن کا حسنین کی سنت کو ادا کرتے رہیں گے اللہ تعالیٰ دی حمد و ثنا درود نبی اکرم نور مجسم شافع روز جزا حبیب کبریا والگی ہر دو سرا جناب حمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ والگی وسلم دی ذات بابرکات و ہدیہ درود و سلام دی نظمہ عقیدت تبا زبل احترام لائک صد احترام علماء اہل سنت حضور کے تمام غلام اللہ سب دی میرے سمیت حاضری قبول فرمائے آج بھی اس مقدس مبارک عقیدہ میں کلپ پاک کے میرے ویر حافظ محمد سرطین اپنا بندہ بیٹھا میں بدلے ہوں کمبوز صاحب نے توانوں میں سب نے اکٹھیاں فرمایا اللہ تعالیٰ انہوں نے بزرگاں اللہ بخش بھی زندگی دراز فرمائے جنہاں نے سنگیاں نے مل کے تنبو لائے اہتمام کیتا لنگر شریف پکوایا اللہ سب دی کاوش حاضری قبول فرمائے میری مسلطی صدارت عاشق رسول گدائے در بطول بزرگ شخصیت یادگاری اسلاف حافظ احمد بخش صاحب اور محترم نوجوان قیادت حافظ محمد رمضان کمبوز صاحب اور حافظ عدنان قمر صاحب نوجوان قیادت اور حافظ حسن صاحب مولانا نواز صوفی نواز صاحب اور دیگر حلقہ احباب علماء اہل سنت اللہ کریم سب دی حاضری اپنی پیاری بارگاہ قبول فرمائے حاجی جند بڑا کمبو انہوں دے اس سالانہ اشارہ ثواب دی محفل بھی ہوندی ہے اور ذکر حسین بادشاہ دی بھی گل ہوندی ہے آج میں ذکر کرنا ہے لاجپال سخی امام حسین ٹھیک ہے 180 تک بھی صحیح چلنا چاہیے ہے ویسے آدھا جی نواں سیٹ چلتا ہے نا انج نویں جڑے نے بٹن ادے کھلے نہیں ہوندے پورے انہاں دا جڑا کلیجہ پورا بہلدا نہیں ہولی ہولی سیٹ ہوندا ہے بہرحال اللہ پاک اپنے حبیب دے صدقے تسی تے سنگل جوڑی لا لینی نہیں نیڑے ڈبل جوڑی اگے رکھ لیں تسی چلو بہرحال انشاءاللہ اسی بڑا اچھا چلا رہے ہیں پلیٹ اچھی کر رہے ہیں اللہ میری پانی فرمائے تسی تے میں آیا ایک نیت لے کے فیاض مصطفی صاحب واہ واہ کیا بات ہے اللہ پاک علماء دا سارے سرات قائم رکھے بڑی توجہ حضرات میں اور تسی سارے آئے ہیں کہ رب راضی رب دا رسول راضی ہوئے حسین راضی ہوئے یہ اللہ تعالیٰ دا خاص کرم ہے اہل سنت پہ کہ ساڑھے گھراں میں ابو بکر بھی لب جاندہ ہے سبحان اللہ عمر بھی لب جاندہ ہے عثمان بھی لب جاندہ ہے علی بھی لب جاندہ ہے حسن بادشاہ بھی لب جاندہ ہے حسین بادشاہ بھی کوئی ویڑا بکھاؤ جن دی مسیح تے پانی تن پاک بھی ہوں تے حق چار یار بھی ہوئے تے یا رسول اللہ بھی لکھے ہوئے جو منے ہیں تے مصطفیٰ دیا غلامہ پیر سیال دیا غلامہ نے منے ہیں پوری روح
کائنات نو چھان لو پوری دھرتی تے چھان کے دیکھ لو تو انو انشاءاللہ جماعت اہل سنت یا مانی کائنات وچ نظر نہیں کوئی حضرت ابو بکر دا نام سن کے زمین وچ تھان لبدا ہے کوئی عمر پاک دا نام سن کے زمین وچ تھان لبدا ہے میرے سامنے عمر دا نام کیوں لیا جنہاں نے محمد عربی روضے چ نام سنا لیا انہاں ورگا جگ وچ کون سونا ہو سکتا سبحان جی چند گلاں ذرا دل دی تختی تے لکھنیاں نے اپنے دل دی تختی تے لکھنیاں اپنے من نو ٹھارنا ہے آج نسبت ہوے پیر سیال لاجپال دی جس بابے دے دل وچ خواجہ قمر سائیں وسدا ہوے توجہ ہے باب دی میں گل شروع کراں جی ہاں جی نعرہ حیدری نعرہ رسالت آج جاگ کے تے جم کے بہنا ہے سرکار دا ذکر سننا ہے جڑے عقیدت مند لوگ نے عقیدے تے پختہ رکھنے والے لوگ نے انہوں نے میرے اندر توجہ زیادہ دھیان نال کرنی جڑے علماء نے وہ گلاں میرے نوں پک کرن میرا اگے میسج حضور دے غلاماں دا پہنچان میں علماء دے جوڑے سیدھے تر کے بڑی خوشی محسوس کرنا علماء دی جوتیاں جھاڑ کے بڑی خوشی محسوس کرنا اور میں منبر تے بیٹھا میں اپنا پڑھن دا مان مینوں کوئی نہیں کہ میں پڑھیا بس میں اپنے استاد دے جوڑے سیدھے کردا سا تے انہاں تھاپڑا دتا ہے تے تھاپڑا اس استاد نے دتا ہے جنوں 14 واری حضرت ابو بکر صدیق دی زیارت نصیب ہوئی پڑھنے دا مان مینوں کوئی نہیں ویسے بھی مینوں کھڑی تے کعبے دی گل یاد ہے پڑھنے دا تمہار کرینا تے نہ آکھی میں پڑھیا جج بھی ڈگریاں حاصل کر جاوے اگر میرے مجمع کو پڑھیا لکھیا افسر بیٹھا ہے تو وہ بھی اس گل نو بھول جاوے کہ میں ہن افسر بن گیا تے میری میں ود گئی میں والا اللہ نو پسند نہیں جی عاجزی ہے میرے رب نو بھی پسند ہے میرے مصطفی نو بھی پسند ہے کوئی بندہ ہوٹل تے 500 بل بنیا تو 450 دے کے آندا میں کامیاب ہو گیا دال آیا میں ہوشیار ہوں کوئی بندہ زمین کسی دی ہڑپ کر کے کوئی مرلے قابو کر کے آندا میں کامیاب ہو گیا میں ہوشیار ہوں کوئی کسی دے روپیے منڈ کے بہ رہا غریب دے تے آندا میری چودر ویکھا میں منڈ کے بہ رہا ہوں میں کامیاب ہو گیا ہوں میرے پیر علی کو کچھ کامیاب کون ہویا میرا پیر علی فرماتا ہے دنیا دے کے آخرت بچا دے وہ کامیاب ہو اس وقت جب اپنا آپ بچاؤ میری دھیاں بہناں بیٹھیاں ماما بیٹھیاں اللہ میرے ویراں دی حاضری قبول کرے جس دھی دی جوڑی کھا لیے زہرا دے بچیاں دا صدقہ جوڑی پھیلا کے دعا کرنا بس دین و زندگی اللہ عطا فرمائے جڑیاں بہناں کول ویر کوئی نہیں اللہ حسین بادشاہ دے ذکر دا صدقہ نہ بہناں نو ویر عطا فرمائے گلاں کردیاں جنانیاں ایک دوسرے دے گلے کردیاں ایتھے تک اپڑ جاندیاں کہ وہ کام دیر لڑائی تک ہی اپڑ جاندا ہے جس گھر لوگ کوئی بی کولی سالن بھی لے آوے نا تے موڑو کولی انہوں بھول جاوے وہ 8 دن بعد انہوں یاد آوندا کولی تے فلانے گھر دی ساڈے پانڈیاں چ نہیں رلدی او بھی اکثر اللہ نہیں مانڈ گیا خیر میں انہاں نوں کیڑا پتہ پر حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو دسیا بھائی تو بی بی دی قبر تو میں لگیا تو انہوں قبر ہے جتی بھی پھر بھی عذاب پہ آؤں حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا میں قبرستان سے گزریا تے عورت دا عذاب دیکھ کے میں پوچھیا تینوں کی بنیا اور حضرت عیسیٰ علیہ السلام دی مردے نو زندہ کر کے گلاں بھی کر دیا جی کیوں آپ حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھیا اماں کی بنیا آج زبان بڑی پئی ہے ساری گردن نال تے بت نال سارا تیرا وجود ہی بھریا انگی پئی ہے کی او دا کہ ایک سوئی گوڈن لو لئی آئی تے مڑ منڈ گئی آئی اون دی اجر پہ بھگت دی جی اس واسطے میں اپنی دھیاں بہناں ماواں نے ریکویسٹ کرساں ماں بہترین تحفہ اولاد واسطے جیڑی ماں دی میرے بچے فرما بردار نہیں بندے ابا دے میرے بچے میرے ہتھی پاوندے جنہاں دے جمنے نے وہ بھی یاد رکھو جنہاں جمنے وہ بھی یاد رکھو پیر علی دا فرمان ہے رزق حلال کھا تیرے بچے تینوں حیا نال پیش ہو سکتے ماں پلیتی دے عالم وچ بچیاں نوں روٹی دے ایک تے ایام وکھرے نا جی سات دے وکھرے انہوں کے علاوہ اگر بی بی نپاک ہو کے اپنے بچیاں نو غسل تو بغیر روٹی پانی دے رہے تھے وہ بچیاں دے واسطے وبالے جان بندا ہے وہ بچے نو رزق حلال والی وہ تصویر نہیں لبدی جیڑی بی بی پاک ہو کے سویرے اپنے بچیاں نو ناشتہ بنا کے دے قرآن کی تلاوت کرے سجدہ زمین تے کر کے روٹی پانی پکا کے دے زہرا دا بابا فرماندا 70 فرشتے دے واسطے رب دی رحمتاں بھی لے کے اپنے برابر میں لے کے تیرا کرایہ بھی ہے لاہور دا
پانی تے بی بی پاک دامنا تے جانا ہے عورت کلی حج تے نہیں جا سکتی تو بہن ماں دھی نو کلیاں کی طور سکنا ہے جدا وجود ہی کوئی نہیں جماعت اہل سنت تے فکر کھتے کوئی بی بی پاک دامنا دا مزار لاہور ایسا نہ سن دے بی پاک دامنا عورت سجد زادی ہوئے تھے لاہور کلی آ جاوے ہو کی میں سکتا ہے میرا بھائی اسی حسین دے بھی نوکرا حسین دیاں دھیاں دے بھی نوکرا حسین دی اولاد دے بھی نوکرا کوئی دھی بہن اپنے گھروں کوئی مرد مننی ہے کہ وہ مننے مدینے والے نے سلطان دی وہ حسین دے نام دے لنگر مننے وہ حسین بادشاہ دے نام دے وہ روزے مننے زہرا دے نام دے روزے تے منتا مننے میرا حسین بادشاہ کرم کرے سی حسین کا بابا کرم کرے سی ریکویسٹ نہیں انہاں نوں پلے پا لو اگلی گل پیر سیال لاجپال دا نوکر ہوے تے ہاتھ دے خواجہ قمر دے ہتھاں وچ ہاتھ دے خواجہ حمید الدین سیالوی سیال دے لاڑے رحمت اللہ علیہ دے ہتھاں وچ تانوں مان ہے کہ کوئی نہ سبحان اللہ کیونکہ تانوں مان ہے کہ کوئی نہ سبحان اللہ یہ گل سنی حضرت صاحب نے دوتے لیا بھائی پچھو جگہ بناؤ ایتھے حضرت صاحب اس جگہ ہے علماء کرام اتنے چنگے لگدے سن اللہ مصلی رسول دیتا کوئی گل ہے نعرہ تکبیر دوسری باری سال نہیں کرو میرا امام مسجد میاں جی چوٹیاں وچ پانی نہیں گھٹیا ہاں میں تو ساری عمر امامت کر ہی نہ سکیا حسین صاحب اس واسطے چگل دی چگل ہوندا بندر جنوں گھروں دوسری باری بھاجی نہیں لگدی جس چگل نو دوسری باری گھروں نو نہیں آکھے لگدی دھی نہیں آکھے لگدی پتر نے ہوندا اور کچھ نہیں بس چلدا تے لگوٹا ختم میاں ٹوٹیاں کیوں نہ پانی نہ دھوتیاں تے لٹرینا نو دھوتیاں چگل دی چگڑا ایڈا چودھری تو رکھ کے بندہ میرے ورگا ہوئے تے لوٹھا مارے او چودھریا تو میرا کمی امام مکھے میں مصلی رسول سے کھلونا میں تیرا امام تیرا کمی نہیں محمد مصطفیٰ میں مصلی نمازی قدر کیتی کرو نہ ہونا تو سنی اللہ کا کم سکھا نہ ڈرے ہوا تسی بھی ہندوؤں نہ لڑے ہوا ایت شریعت مصطفیٰ بچا کے تہاڈی جھولی وچ پائی وطن حسین دا دتا یا ترس تانوں مصلی رسول تے سنا رہے ہیں قدر کیتی کرو عزت کیتی کرو اپنے خرچے تن کے کر لیندے ہو دنیا دا سال بعد چمائی پچھ من دانے دا دینا ہوے تے کٹک واسطے ہویا لے مر گئے اوے اجڑ گئے کی ہویا اوے من میاں نو 4000 روپے دا کنک دا وہ کاک نہ دھاڑ ہوئے تے تری من بن جانے تین وہ تو بیماری بن جاتی ہے تو من دانے دا دل لگیا اپنا پتر تیرے کو سائیکل ہی مانگ لے وچ شامیاں نہ بھاویں والیاں بیچ کے گھر دیندیاں پتر راضی رہے تے جڑا مصلی رسول تے حسین دا دین راضی رکھی بیٹھا ہوندا حق کوئی نہیں سبحان اللہ امام مساجد کی قدر کرو جڑے مصلی رسول تے کھلوتے ہوئے پیر سیال دے ہاتھ تے چھت ہوئے میرا مہر علی دے پتر دے ہاتھ تے چھت ہوئے میں پیر نصیر دا نوکر ہوں مینوں مان میں ہاتھ تے چھت دیتا ہے حافظ احمد بخش نو اپنے مرشد تے مان مصطفی صاحب نو اپنے مرشد تے مان بابا جی تینوں اپنے پیر سیال لاجپال تے مان مینوں اپنے مرشد تے مان عدنان قمر صاحب نو اپنے مرشد تے مان کی ہویا میں کہ سیالوی صاحب راضی ہے جڑے میرے پیر دے ہاتھ تے چاج ہاتھ آ گیا میری بخشش ہو گئی میں کہا 14 صدیاں گزرن تو بعد آج کوئی پیر دے ہاتھ تے چھاٹ دے وہ اندر میرا بیڑا پار ہو گیا کہ یہ صدیق نے محمد عربی دی ہاتھوں میں چھاٹ دیتے سیدھا سیدھا حسین دا ذکر کرے دوجیاں دا نام لینے دی لوڑ کیڑی میں کہ گل سنا چمڑ مینوں سمجھانا ہے میں کیا میں جنہاں نے دین تے موڈ بننے مصطفیٰ تے جاننا واریاں ہونا دا ذکر نہ کراں منبر تے بیٹھ کے جڑے مصطفیٰ دے نال سنتے پھر آئے مٹی لگی پئی ہے اے کہے لائی تسی بھی اوپر کرو گاندا ہی دوئی پہندے بسم اللہ بھائی جان او بنتی اگی کھڑی ہن پائی ہے تو پہلے نہیں چک گیا ٹھیک او دوائی جدوں پانی چ بنتی لاکھ بندہ ویلا ہوندا میں بھی الحمدللہ سنت تے دوائی بیٹھا الحمدللہ ٹھیکے ساری اپنی 33 کلے بھویں میرے کو الحمدللہ رب دا فضل ہے شکر باقی بڑیاں رحمتاں بڑیاں کرم نوازیاں اچھی طرح جاننا میں الحمدللہ بڑا پریکٹیکلی طور تے جاننا دوائیاں دا کام رب دا خود رہا 8-9 سال میری ادویات کا میں ماسٹر ہوں کسی میں مشورہ کرنا کوئی نہیں پہ پانی لگی ہے پانی پاڑا کھلو جاندہ ہے تو فصل میں ہوں بھی انہوں نے مشورہ دے سائنس اللہ کامیاب ہو سی توجہ کرے آج جدوں تسا گند والی دوائی گند جم جاوے کنک تمبی سٹی کھا جم جاوے سپرے سپٹین سے وہ تو کر سو یا جدو جوان ہوگی کنک وہ تو کر سو جدو تمبی سٹی تھوڑی جی نکلی انچی ڈیٹ ہوئی وہ تو تسا سپرے کر گئی
مہینے بعد نہیں کرنی 5ویں 6ویں تے 10ویں تے جو تانوں پتہ لگ گیا نا بجا دوندی سٹی کھا جمدا پہ جندے اوتے ہن اساں سپرے کرنی ہے ہن جڑی منڈی نسری کھڑی ہے اون دے اوتے چترا جا دانا بندا پیا اون دے اوتے نئے سویرے دی سپرے اکتارا تے سکور کرنی ہے اس دانے رک جانا اوتھے کام پکا ہو جاسی او دانا سونا بنسی جدوں سپرے دی لوڑ ہوے گند جمے خرابی بنے سپرے اودوں کری دیے جڑا بندہ دا معلم صحابہ دا نام نہیں لینا میں کہ چپ کر چلے جدوں گند جمدا ہوے چھتا اودوں مارے ثواب اودوں جدوں کو بھوکے صحابہ تے اودوں صدیقیاں بندا ہے صحابہ دی عظمت بیان کرنی ہے انشاءاللہ ہن ایک بار ذرا لب کھولنا تے گوڑیاں تو ہاتھ چا کے میرے مصطفیٰ کریم دے غلاموں ساڈا ایمان ہے پانی یار نبی دی یاراں بولی بولی انشاءاللہ مزہ آئے گا سرور آ جائے گا جڑیاں بھیاں بہنا ماں اپنے دل وچ نیک تمنا لے کے باہر تساں بھی نیک تمنا لے کے بانی اللہ حسین دا صدقہ تیرا انہاں قبول کرسی مل کے بولی میں کیوں نہ حسین بادشاہ دا ذکر کراں میں کیوں نہ لجپال تاجدار ثقافت دا ذکر کراں میں کیوں نہ حسن بادشاہ دا ذکر کراں میرا ایمان ہے میرا گزارا نہ حسین دا جو ہوندا ہے نہ صدیق دا جو گزارا ہوندا ہے میں تیری آنکھاں دا پانی یار نبی دے یاراں دا اکبر نعرہ تحقیق پانی یار نبی دے یاراں دا پانی یار نبی دے یاراں دا سہوری دا چل مدینے ہوے خیر جوڑ مزارا میں تواڈے قدماں تو قربان جاؤں کہ سونے علماء کرام دے چمکدے چہرے توجہ حضرات یہ بچے دا کی نائی رکھا دے نا فلاں میں کہ کسی دا عمر بھی نہ رکھیا او کو رکھنے والے میں کہ محمد تے نال رکھی بیٹھا سبحان اللہ اور میں ایک پیدل بندے پائی اب جی حضور صلی اللہ علیہ وسلم صحابہ کرام اس کی بھی یاد سے آئی من المومنین کہ حضرت عمر اسلام نے آیا مبارک کی کتاب نے بھی فرشتیاں نے بھی حضور دے صحابہ کے خیال میں میرے آل میں پوتو نہ رکھے میں تیرے کول آیا ایمان نہ میرا چسپ ہوندی تواڈے تے نال گل کرن میری اکھ چاک بات میری گل سنو کہ جی میں عمر نام نہیں رکھنا صحابہ پوچھے سونیا عمر دا نام ہی چینج کرنا کافی صحابہ دے نام چینج کیتے فرمایا نہیں سبحان اللہ عمر دا نام چینج نہیں کرنا سونیا کیوں فرمایا عمر اس واسطے چینج نہیں کرنا جڑے نہیں مندے انہاں دے گھر بھی میرے عمر دا ذکر ہوتا سبحان اللہ اور تسی ایران ہو تو صدیقی صاحب جڑے نہیں مندے او بابا صوفی اللہ تیرا انہاں قبول کرے جڑے نہیں مندے انہاں دے گھر کیویں کوئی میرا بچہ لے تشیع بیٹھا ہوے تے کوئی میرا بزرگ ہے لے تشیع بیٹھا ہوے بسم اللہ ویلکم میں متھے تے رکھا گیا پلکاں سن کے جو اندر صاف ہو جائے تو میں اس مقدرہ میں جو جتی چم کے میں جناب پیر سر تک رکھا توجہ کرنی ہے کوئی اہل تشیع اپنے پوترے نو جھوڑی وچ باہر کے بابا جی ہوے شیعہ ہوے عیسائی ہوے یہودی ہوے سنی کوئی بھی ہوے اہل تشیع بھی اپنے پوترے نو جھوڑی وچ باہر کہ نو دیندی عمر کتنی ہے عمر دا نام قیامت نعرہ رسالت نعرہ تحقیق توجہ ہے برادری اگلی گل سنو حضرت عمر نام اللہ ہوئے کرے گی جتنی چر اذان ہو رہی ہے ہوتی رہے گی میرے عمر کو قبر سے فائدہ ہوتا رہے گا کیونکہ اذان شروع کرانا رہی حضرت عمر بن خطاب سبحان اللہ سبحان اللہ ایک اور دستا بابا کرسی دبان اللہ تینوں زندگی دے دے ایک اور جملہ دیواں ہاتھ کھڑا کر کے آ نعرہ حیدری اللہ تینوں صحت دے وے شالا سوچیاں ٹھہر جانے پیچھے تو اپنے نیڑی پرانی حسین دا صدقہ ٹردا رہے سنو میری ماما بہنا تسی بھی اللہ تانوں پتر دے وے جنہاں دی جھولیاں خالی ہیں جدوں اللہ تانوں پتر دے وے اپنے پتر دا نام عمر بھی رکھیا ہے صدیق بھی رکھیا ہے نام بچیاں دے سیال شریف دی ڈگری تے رکھی شیخ جلیل تے مدینے والا حسین دا نام ابو بکر دی عمر کو مبارک دے سی تواڈے نام تے بچیاں دے نام سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اگلا جملہ بھی سنو زندگی دا پتہ
کوئی نہیں کس موڑ تے مک جانی یہ بندہ حق تے منبر تے لے کے بیان کردا ہی جاوے سبحان اللہ السلام علیکم توجہ جنی دیر لوگ طواف زیارت کر سکتے مقام ابراہیم تے نفل پڑھ سکتے جی مقام ابراہیم وہ پتھر جو وہاں حضرت ابراہیم علیہ چھوڑ السلام لیں قدم مبارک مولوی لگے ہوئے ہیں اور اتھ جناب ہیں مولوی سن لگا ہے دو میں پیرن اور پتھر بھی یہ تو نہیں گیا شیخ جلیل تو وہ جنت ہی چوا ہے سبحان اللہ سبحان اللہ تیرا جنہیں اسمت کاٹے سے لگا کھلائے گی جنت چو پتھر آئے بابا آدم علیہ السلام نال لے کے آیا ایک لوہارانا ایرن اور نشان دا یہ بابا آدم علیہ السلام سے تو کچھ جنتی آیا جڑے بھوئے جا پھڑ پھڑ لگ دیں کہ کچھ بینشی لے کے آیا ہے بابا آدم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نے جڑے پتھر پیر تے رکھے جڑے پتھر دے اوپر پیر رکھے یہ تے دوئے نفل پہلے کوئی نہ پڑھی گئی یہ دی شان سن کے عمر بن خطاب نے کہ یا رسول اللہ جڑی شان والا پتھر دیتے انہوں مصلی نہ بنا لگے زمین تے گل ہوئی عرش تو مالک قرآن نازل فرما دیتا واتخذوا من مقام ابراہیم مصلی فرمایا جبریل میرے مصطفیٰ کو کیا دیو کہ عمر کی صلاح بڑھ گئی ہے تے ہونے سے نفل پڑھی تے سبحان اللہ سبحان اللہ کون شان گھٹا سکتا ہے سبحان اللہ جس عمر کی فرشتے آ کی تابعداری کرتے رہے اور پھر حضور دے غلامتوں نے ایڈی چوٹی دی گل دساں میری ماما بہنا مڑ مخاطب ہون میری بچیاں دیاں سنن جندا بچہ راتی غریبک جاوے ڈردا ہوے جندا بچہ راتی اچانک اٹھ کے رون لگ پوے او ماں راتی اپنی شہادت دی انگلی نال حضرت عمر دا نام 3 واری 4 واری بچے دے سینے تے انگلی نال لکھ چھڈے حضرت عمر او بچہ سکھ دی نیند سو سی نہ ماں دی نیند خراب ہو سی سبحان اللہ اس واسطے میرے آئیے نو راہ دیو لنگر لے جاؤں سبحان اللہ تو ان کی سنت تے عمل کرو سبحان اللہ نعرہ حیدری بڑھ کے ذرا نعرہ حیدری سنیاؤ اور دوئے پاس چوڑاں دے پھکے مارے ناریاں میرے سنے بھوریاں بھی نہ ہو سبحان جدو چوڑ دا پھکا لتا ہوتا ہی بھاج بکے پکے ہو جاؤ کیڑے ہو جا تھانو کیڑی کمی ہے تیرے گھر حق چار یار بھی بس دے پانچ تن پاک سبحان اللہ میرے پیرے بوار فاتح سلطان صفی سلطان واقع رحمت اللہ علیہ آپ فرما دے لیں نال کو سنگی یارو سادنا کری ہمیں تربوز تنی مول لکھے دے ہمیں تو کلی مت میٹھی دے پاویں چوڑیاں دودھے توڑے پھو مٹھے ہونے میں میرا کامل باہو پاویں سے بڑا کھنڈ پائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت حسینیت علماء اہل سنت سبحان اللہ لاجپال لاجپال پیر سیال پیر سیال پیر سیال لاجپال تیرے دل فتوہ یاد ہے بسم اللہ میں دس سکتا ہوں نگری تے ہیں تو ناندا ایک سونا جے موتی نہ دے کے جاون چس نہیں بن دی میں پیر سیال مذہب شیعہ چ گل لکھی پیر سید نجم الحسن صاحب نجم الحسن صاحب تشریف لائے ماشاءاللہ سبحان اللہ شاہ صاحب تشریف لائے ماشاءاللہ ماشاءاللہ مرحبا مرحبا جی آئیں جی بسم اللہ شاہ جی بڑے سونے عظیم گہر شاہ صاحب اللہ پاک انہوں نے نصیب فرمایا انہوں قبول فرمایا زہرا ماشاءاللہ ماشاءاللہ توجہ ہے حضرات سبحان اللہ اور پھر ویلکم جی آئیں نعرہ حیدری نعرہ حیدری یا علی توجہ حضرات پیر سیال لاجپال
حضور خواجہ قمر الدین سیالوی سیال دا لاڑا سبحان اللہ آپ نے فرمایا ہے کہ بندے نو تری چنگی لگی ہوئے پیاس نال مردا پیا دیر ترے لگی ہوئے تے شبیب تو دی یا پانی تے ویکھ کے منہ چراڑا نکلن لگدا یہ میں اپنے کوڑوں جملہ پا رہا ہوں کہ تری لگی ہوئے تو بندہ پانی نو ویکھ کے اور میں ہو جاندا ہے دیر پیاس لگی ہوئے میں یہ نہیں بندہ کئی ویندا تو بگا کھال دا کڈے ہے ساڑ وچ ساؤن دی میرے خیال خراب نہیں ہوندی تے نیڑے نیڑے ایس ساؤن دے مہینے تو کھال کڈے تے 15-20 منٹ بعد اترے لیا ہوئے تو کولر تو اپنا گلاس دفع کرو یا جگ ہوے یا کولر پورا ہی ہوے منہ لا ایویں تے پیاس لگی ہوے پیر سیال لاجپال فرماندے نے ترے نال بندہ مردا پہ ہوے تے دودھ یا پانی دی سبیل تے پہنچ گیا ہوے اور تینوں پتہ لگ جاوے تو سبیل دامن والا ابو بکر دی عمر دا دشمن ہے صحابہ دا گستاخ ہے تیرا پیر سیال لاجپال لکھی بیٹھا ہے اور دودھ یا پانی نہیں پینا تے سامر جاوی تیرے تے ابو بکر بھی راضی راضی حسین سبحان اللہ کوئی پاس جبیاں پا کے شریری تھکی جانا ہے تو اپنے آپ نے مضبوط کر تینوں کیڑی کمی ہے سبحان اللہ تیرا کم ہے سنیا تو یکم محرم 10 محرم لنگ گیا ہوں چلو اگلا سبق لے لو یکم محرم تو لے کے اگلے 10 محرم تو لے کے اگلے 10 محرم تک کم از کم میری ہر بھائی بہن نے میرے ویر نے میرے بچے نے میرے بھائی نے ایک قرآن پاک پڑھے ہوئے 10 محرم کا دن ہوئے یا حسین ابن علی جیڑا تو قرآن بچا کے گئے سنگارج قرآن پڑھ دے رہے ہیں تیرے نام کے لنگر تقسیم کر رہے ہیں 9 محرم الحرام نو جمعہ حسین نے منن والا ایک ہی جمعہ نہیں پڑھے مجلساں ہوندیاں رہیاں جمعے دے نیڑے نہیں گئے سنیو حسینی ہے یسیاں الحمدللہ حسین دین بچا گیا تو سنیاں الحمدللہ قرآن بھی پڑھے آئے مسلط قرآن بھی پڑھے آئے نماز بھی پڑھے گی یہ دا نام حسین یہ ہے فکر حسین ایک فکر حسین ہے اور ایک فکر حسین ہے اور میں دل کے بھی چوٹ میں کہہ رہا ہوں پاکستان دے پیر تے مولوی سارے حضور دے غلام نے میں سب نے سلام کرنا لیکن اگر فکر حسین اور ذکر حسین بلند کیتا اس طرح حاضر جو حضور دا غلام ویل چیئر کے پیر والا خادم حسین رضوی ہے کہ فکر حسین سٹیج تے کھلو کے بیان کیتی ہے وہ دا نا خادم حسین رضوی ہے لکھا اختلاف پیرانو بھی تے مولویاں نو بھی صحیح لکھا اختلاف عوام الناس نو بھی صحیح پر خدا دی قسم غیر بھی مان گئے کون ہے ویل چیئر تے بیٹھ کے ہر پاسے لبیک لبیک دے نعرے مار کیڑا بندہ ہے پیر پریشان مولوی پریشان 70 سال تو جنہ مولویاں کدی اڑیاں گوڈے رگڑے تے دوجا بندہ نہیں جاندا وہ پریشان ہویا 5 سالاں چ مولوی خادم حسین رضوی دا نام کیوں چمکے ہائے مر گئے وہ پیر اندر رگڑی گئے مولوی اندر رگڑی گئے میں کیا خادم حسین رضوی دی وجہ ہی کوئی شہرت تھی اس اپنا نام نہیں چمکایا اس میرے محمد مصطفیٰ دا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد 5-7 سال پہلے اس نعرے دا کسی نے پتہ ہی کوئی نہ لبیک یا رسول اللہ دا پتہ ہی کوئی نہ علماء تو میں جانتے ہی کوئی نہ خادم حسین رضوی تیری قبر نو کروڑا سلام دے نکے نکے بچیاں دے دیناں میں عشق رسول دی شمار حسین اصل حسین دا خادم ہی خادم رضوی پاکستان میں چلے بڑے بڑے بزرگ آئے حضور خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ نے بھی غازی الدین دی قبر جیل جا کے میاں لیا کیا 10 سجنے تیرے نہ کیویں دی تھی فرمایا حضور جدوں دا جیل چایا کوئی خالی رات نہیں گزری جے حسین سے لانے دی زیارت نصیب نہ ہوئی حضور نے پیار کیتا ہے ختم نبوت دا یا پیر سیال لاجپال نے جواب دیتا ہے تو بڑا کام کیتا حضور خواجہ قمر الدین سیالوی نے ماڑا کیا غازی علم الدین دی کھانا دے پتر نو کہ استاد جی انہاں شاباش دتی جیوندا رہ جنے علامہ اقبال کلندر لاہوری مرد مجاہد اور کہہ دیا کہ محمد علی جناب این میاں علی دے وچ فرقہ نہیں گئے نہ عدالت والا ایک لکھ جنے شین کار کو میں راجپال خطری نو کلیاں نہیں میں شین کر دے بس جے کوئی کیس لڑ نہیں سکدا کیوں ہوں اے نہیں ہوندا اللہ بے شک کئی کرمانے مولوی تے کئی پیر گئے جناب اللہ کا واسطے تھانے دار اورا نہ ہوئی میں جو کو جا کے دیکھ دینا کلمہ بھی اکھے تے چھڑ دیا میرے گا بھی ہویا ایمان نہ کئی مار
سانو بھی آکھیا تھانے دارا مکہ نہیں آئے کوثر دا پانی ہے جند نامے دا مدنی دے ایویں وچ جانے یار بندہ حضور پیچھے مار بیٹھ نہ جائے پیار کرے دعوے کرے زبان نال میں غلام ہوں نبی کا غلام ہوں جے تو جان دین دی والی آئے وہ تو یزیدیاں وچ پیچھے ہٹ جاؤ انہاں بھی 40,000 خط لکھ کے حسین نو ساڑ کے مارا چھڈیا انہاں بھی حسین نال دے وفائی کیتی ایتھے خادم حسین نال کنجا لگ کے نال اوئے ہال والد دی کھڑوت کھڑی یہ کیڑی حسین دی محبت ہے خدا دی قسم اس دور حاضر لبیک والے بن جاؤ چاندے حسین دا نام ساڈے تے راضی رہے این کلی دے اوتے پرچی تو ٹنگی ہوے تے تریا او دل کدے جاؤں لبیک لبیک کر کے مصطفی نو راضی کرن جا کلی تے ٹنگیا ہوے ووٹ تیرا تے لبیک دا نعرہ ماردا ہوے تے میری پتہ میرے پنڈ دے چودھریاں میرے پنڈ دے مولویاں پیراں ناراض ہو جانا تو انہاں نو ناراض کر لا حسین تے نانے نو ناراض نہ کری پرچی مصطفی دے نام تے دے کے جا انشاءاللہ مصطفی بھی راضی ہوئے گا حسین بھی تیرے تے راضی ہوگا فکر حسین یہ ہے کہ دین مصطفیٰ سے پیار کیا جائے فکر حسین یہ ہے کہ قرآن پڑھنے والوں کی قدر کی جائے بیاری پانچ ہزار کے مولوی خدا دی قسم مسیطہ سے بیٹھے مولوی رب دا شکر ادا کر دیں شاہ جی مولوی روڈا تے آ کے نہیں نکل دے نہیں احتجاج کر دے اور ویک تیرے کمشنر نو تے جناب اے سی تے ڈی سی تے پتہ نہیں کی انہاں نو جناب 3 کروڑ والی گڈی دے دتی تے غریباں تے بجلی دے باہر بل سٹ چھڈے میں اللہ دی قسم ویکھیا ساڈے کول پوسٹاں آ رہی ہیں لبیک تے گروپاں جاؤ نا تانوں پتہ چلے 8 بچیاں دا پیو پکھے نال سوئی تنگ کے پہ مردا کہ مولا ہن بچیاں دے بل دیواں انہاں دی روٹیاں یا دوائیاں دے پیسے اگر تسی چاہندے ہو خادم حسین زندگی نو پیچھے ہٹا لو ساتھ زندگی دا نام تینوں نہیں پسند تے نہ لے اوے حضور نال وفا کردے ہویا مصطفی دے نام تے پرچی تے لبیک دے دے او تیرے تے اتنا رب کرم کرے گا پھر دین تخت تے ہوے گا غریباں دی دھیاں نوں عزت دتی جائے گی مصطفی دے غلاماں نوں عزت دی اسی بے ہویا اپنی اپنی ساڈا چاچے دا پتر ہی پیا ساڈا مامے دا پتر ہی سانو گیس لے دینا تے سولنگ لے دینا ایمانداری نال دسو گیس سولنگ نہ بھی ہوے تے گزارا ہو جاندا ہے کہ مصطفی ساڈے تے رینج ہو گیا تے مڑ کی کرسی نہیں ہونا تے کملی والا رینج ہو گیا تے کی کرسی اگلے دن خبر آئی ایک بندے نے بجلی دا پیسے دینے ہیں کرائے دے کراچی حضور کراچی دا بندہ ہے اس بجلی دا بل آ گیا کرایہ دا مکان کرایہ دا او دا اس کرایہ دینا ہا اجے پچھلا کوئی نہ کریا ریڑی لیندا ہا وچ جڑے آڑو شاڑو تے تھوڑا جے فروٹ اس لے لینا امرود رکھ لینے او بل آیا دوجا تے او رو کے آندا بچیاں نو بھا کے آندا ہے ہن میں کیڑے منہ نال تانوں فوت کراں تانوں بجلی نال لاواں تانوں کڑک والیاں گولیاں دیواں بجلی دا پکھا پٹی گیا تے میرے بچیو میں تانوں کیویں پکھا جل کے راتی سمے ساں اس طرح بچیاں نو کڑک والیاں گولیاں چ دتیاں 2 مہینے دا بل بجلی دا آیا او تو کرایہ دا مکان ہا او بچیاں نو سارے نو پھانسی تے پھندے تے چاڑ کے آپ خود پکھے نال لٹک کے میاں بیوی مار گئے دسو نہ حکمراناں دا کی بننا ہے اوے حضرت عمر دے دور وچ کمائی میرے حضرت عمر دے دور وچ ٹردی جاندی ہے تے حضرت عمر جا رہے ماں بچے رہتے تے مائی نو روندیاں ویکھ کے حضرت عمر دے اکھاں چوں آنسو تے مائی دے قدماں وچ پے 24 لاکھ مربع میل دا حاکم اما خیر ہے مائی رو کے آندی عمر دی جان نو روندی ہاں ترائے دے ہو گئے روٹی نہیں لتی حضرت عمر نے اتنی سنی تے نال غلام آؤ آپ پیچھے ہٹے گھر گئے جڑا رکھا مرسا پکا ہو لیا نال دالاں سنا بیت المال جو لئیاں تے موٹے تے 24 لاکھ مربع میل دا حاکم تڑے آیا سامان رکھ کے حضرت عمر دا غلام پیچھے رہے حضور میں چاہ لواں حضرت عمر رو کے آندے نا حشر دے دیہاڑے میرا بار چاہ لئی سے عمر مجرم ہے تے اج عمر نو اپنی سزا بھگتنا میرے ویرو چاہتے ہو کہ ساڈے بچیاں دی خیر ہوئے چاہتے ہو کون والے وقت حضور دے غلاماں دی عزت ہوئے اج ایک ہو جاؤ اج ایک ہو جاؤ 1080 دے ہو گئے کرفیو کشمیر وچ لگا ہے ساڈیاں دھیاں بہناں مسلمان دھیاں ایک دی دی ریکارڈنگ بابے خادم رضوی سنائی او دا کیا کدو خادم رضوی حضور دا دین لے کے تخت تے آئے گا کدو نور الدین سنگی ورگا تے محمد بن قاسم دیا تے حضرت عمر تے جوڑیا گیا نبی دا غلام آئے گا تے سانو دھیاں دی عزت کرا کے بتائے میں کیڑی کیڑی گل تم سناواں حضرت عمر گئے جا کے مائی دے قدماں چ روٹی رکھی اماں روٹی کا حضرت عمر نے نقاب کیتا ہے مائی نوں نہیں پتہ عمر سر نال ہے مائی دے کول بیٹھ کے مائی روٹی کھان لگ پئی بھوک لگی کیوں دیاں دی آفت جی 3 دن قرضہ بھی چڑھ گیا روٹی بھی کھاوے تے فرماوے پترا بھلا ہوے کام تیرا ہا جڑا عمر کی
کام عمر دا ہاں جڑا تو کیتا ہے بھلا ہوے پترا تیرا بھلا ہوے پترا ماں یترو پی پوجے تے دعا پی دے وے اونوں آکے کام عمر دا ہاں جائیں کرنا ہاں اون دے رایا چھائی میں بیٹھی ہوئی حضرت عمر ڈگری پہ روندے تے دستے نہیں تے عمر میں حضرت عمر رضی اللہ عنہ رون پہ پترا کیوں رونا تو تے بڑا ہی چنگا ہے فرمایا اماں عمر نو معافی دے چھائی اللہ اکبر اینج ہاتھ باندھ کے شاہ جی حضرت عمر پہ روندے بھائی صاحب اینج حضرت عمر رو رہے ہیں فرمایا ماں عمر نو معافی دے چھائی اللہ چبی لاکھ مربع میل دا حاکم غریب مائی دے کول زمین تے مٹی کچی تے بیٹھا ہے کپڑے بھی ڈبڑے پے تے چمڑے دیاں ٹاکیاں کپڑے دی لگیاں پئیاں لباس اینج رو کے پیاندا اماں عمر فرمایا پترا عمر دا نام ہے میرے سامنے لے اون دے نال میں موکل سا جدوں رلیا میرے تو کیوں رونا ہے آکھے اماں معافی دے چھڑ عمر نو بس میں ترلا پہ لینا فرمایا میں دینی معافی کوئی نہیں پر تو نے میری خدمت بڑی کیتی ہے اماں آئے پیسے لائے آئے 3 دینار بھی لائے تے عمر نو معافی تیرے تے جڑا قرضہ ہے وہ بھی لا لا عمر نو معافی دے چھڑ مائی دی تلی تے رکھے آندی پترا بلا ہوئی کام عمر دا جڑا تو کیتا ہے اب جی جدوں اتنی گل ہوئی نا عمر نے معافی مانگ لئی تے مائی نو آکھیا اماں راضی ہے تو عمر نو معاف کر چڑیا پترا میں تیرے واسطے تو معافی نہیں کیتا حضرت عمر نے مڑ رکا تے قلم لئی فرمایا اماں لکھ کے دے تو عمر بن خطاب نے راضی ہو گئی ہے مائی سین کرتی پئی آئی تے مولا علی حسین دا بابا آ گیا فرمایا یا امیر المومنین تو سفیر دے روم دے وزیر دی لڑائے مائی کمل لگ پئی جو عمر زندگی نے منہ پہ کرنی ہے حضرات حضرت عمر اوتھے نہیں آ کے ہاں میں عمر میں تیرے نال ٹوٹے کر چھڑنے میں موکلی نہ تیرے نال تو میرے نا حضرت عمر اور انج رننے جی میں ماں کے بچہ دودھ واسطے روندا ہے اماں اللہ دا واسطے تو عمر نو لکھ دے تو معاف کر چھڑے اماں عمر نو لکھ دے تو معاف کر چھڑے حضرت عمر نے مائی کو حسین کرائے پھر آپ جی حضرت عمر نے مولا علی دے گواہ بطور گواہ اور حضرت سید سے سین کرائے فرمایا علی اینج آپ جی ہاتھ کرو علی جی آقا فرمایا امیر المومنین دا رکئی ان تے مائی دے سین ہو گئے کہ مدینے سے مائی رہ جائی آ رہے وہ دے سین میں کرا لیں جب قبر وچ جاواں میرے سیدھے کے لگ چھلی جدو حسین کا بابا قبر میں چاہے پچھے کنے دی حکومت کر کے آیا تو میں دسنا بڑا سونیا ایک مدینے کی مائی رہ جائی عمر اونوں بھی راضی کر کے آیا ہے حضرات میرا جملہ دل دی تخت تے لکھو ریکارڈ کرو جیڑا عمر ایک مدینے کی مائی دا عام مدینے کی مائی نو رنج نہیں کر سکتا او حسین دی ماں زہرا نو کیویں ناراض کر سکتا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لاجپال پیر سیال ماشاءاللہ بھائی میں کیڑی مثال دیں میری گڈی جب جی کتاب پئی مقالات سیالوی وہ کتاب لکھی وہ واقعہ لکھیا ہے حضرت عمر تے میرے یاد آ گیا پھر اگے میں تھوڑا جہا ذکر کرنا لکھیا کہ حضرت عمر رضی اللہ تعالی یار گل دا 50 سائیے تے میں کہ حضرت عمر دی اور گل سنا چھوڑا سبحان اللہ محرم نال حضرت عمر دا بھی رشتہ بڑا گاڑا ہے سبحان اللہ حضرت عمر دا تعلق کاش میری ممبر تے مسند تے حضور دے غلام آ سنی اجڑے 100 روپے تے وک جان والے سگڑا ناقص خطیب یہ حضرت عثمان غلی دا بھی 40 دیاں دا پانی بند ہویا بیان کر دے تے اج عزت ہوندی اج اے حال نہ ہوندا سنیا دا میرے بچے نو جیڑی گل کو خطیب دسے میرے دل وچ پاک دل دے تختی تے لکھ کے لے جاندے انہاں بیچاریاں نو دسیا کچھ نہیں جاندا اے کیوں نہیں دسیا جاندا کہ حضرت عمر تے ابو بکر نے ساری زندگی جتھے حسین پیر رکھے اپنا متھا ٹیک کے عمر نے تے صدیق نے حسین دے قدماں دی مٹی چا کے ساری دی عثمان دا پانی بند رہا ہے غنی رضی اللہ تعالی عنہ دا وہ بھی تصم بیان کرنا ہے حضرت عمر نو 26 ذی الحج نو آپ نو زخم ہوئے نے تیر ماریا کے وار ہوئے نے یکم ذی الحج نو آپ کی شہادت ہوئی ہے کیوں نہیں دستے تسی 10 محرم منیندے ہو ساڈا حق کے اسی یکم محرم بھی انج گج کے منائیے جی مصطفی دے حسین دا ذکر منا سکتے انہاں دا ذکر بھی ساڈے تے فرض ہے جنہاں اسلام دے مڈ بننے جنہاں اسلام دیاں او دسوئے کائنات کعبے دی چھت تے جنہیں اذان دا اعلان کیتا ہے او غیرت مند ماں دا نام حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی جنہیں
کعبے وچ دانا دیوائیں کعبے دی چھت تے دانا دیوائیں حضرت عمر بن خطاب صاحب سبحان اللہ قیامت تک حضرت عمر دے احساناں نو اسلام نہیں بھول سکتا ایک گول دستہ بچا بچا کے صحابہ نے اپنی جاناں دے دے کے حسین تک پڑھایا اگو حسین بھی مڑے اس گول دستے دی لاج پالی کر چھڑی ایک واقعہ جلدی جلدی سنا کے میں ذکر حسین تھوڑا جا کرنا چاہنا اللہ کرے میری اس گل دی سمجھ تانوں آ جائے توجہ حضرات سبحان اللہ میرے کو گڈی کتاب پڑھی جس نو حوالہ چاہیے ہوے تو میں حاضر ہوں انشاءاللہ میرے کو موجود ہے بڑی ٹھنڈی گل کر وہ تے لکھیا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ جہاد سن بننے دے اوتے اگے سامنے بننے دے اوتے سکا عرب وچ مڑ دیتا پانی دی کوئی نہیں قلت پانی دی اور وہ سمندری پانی نال فصلاں دی اشاعت بھی نہیں ہو سکتی محمد رفیق شمشاد ڈاکٹر محمد رفیق شمشاد صاحب ماشاءاللہ توجہ حضرات ڈاکٹر صاحب واقعہ کتاب میں لکھیا ہے کہ حضرت علی بننے تے جا رہے تھے نہیں سمجھو بھئی او بننا بننے سبزہ جڑا ہے وہ مٹی دے وچ ہے بننا سکا ہے گھاس سکا ہے بکری جاوے تے اس پر فصل چرنی ہے تے بننے سکے تے چرسی تھوڑا کی ذہن ہے فصل وہ سارا گاہ اونچا بیٹھا ہے سوتے جان لیکن حضرت علی دے فلسفے تو قربان جائیے آپ دے تصوف اور آپ دے علمی فکر تو قربان جائیے آپ نے بکری نو ڈٹھا تے بکری بننا پہ چردی ہے سکا گاہ فصل نہیں پہ چردی اگر بڑے گال مکئی آل منجی آل باجرے آل نہیں پی جاندی حضرت عمر رضی اللہ حضرت علی رضی اللہ تو حیرانی ہوئی دی عالم وچ ویکھ کے نا بکری تسلی نال شاہ جی ہاں پگاں ٹر گئے آپ جدو واپس آئے نا اپنا کام شم کر کے بس ایتھوں کوئی منٹ سے لکھ کے جاوے ایس ڈیرے تے اپنا کام شم سنبھال کے جاوے اتنی دیر گھنٹہ آدھا دو لگے اس مولا علی واپس آئے ہن تانوں سور سناواں تے مڑ تساں راضی رہنا ہے گل تو میں عقیدے دی سنا رہا تو چس نہیں پیا ان گلاں دا پیغام میسج دا بڑا فائدہ ہو سی تانوں میں سور ہوندی ہے الحمدللہ میں دو گھنٹے سور اکھ نہیں پٹدا ایک ڈیڑھ دی سور لا لینا تانوں پتہ ہے میرا الحمدللہ آپ نے جان دے بھی ہو تسی توجہ کریا پر عقیدت دیاں گلاں تانوں گھٹ دسنیاں گئیاں تساں الحمدللہ دوویں اج میرے تو منے سارے ہی خطیب اچھے بلائیں پر میں ناقص جڑی گل شروع کر پہ تھانوں سمجھنا ہے حضرت علی اپنا کام کر کے آئے پیر جی تے اگے شاہ جی ویکھیا تے بکری ہن سکا بننا چھڈ کے تے اگاں فصل پئی اجاڑے اللہ تعالیٰ نے حضران ہو کہ بکری نو بیک کے نہ توجہ نال تے آپ زمین تے بہ کے بکری لون لگ پہ اللہ کوڑ ایک دور یہودی کھڑا ہو آگے ہوتا کیا بھائی ابو طالب دے پتر نو شاید کو چوٹ آ گئی ہو کہ بچھو لڑ گیا ہوئے سب لڑ گیا ہوئے کو تکلیف بن گئی ہوئے وہ دوڑ کے آیا علی بن ابی طالب جی فرمایا جی تسی رون لگ پہ چانا خیر تے ہے تو شاید نہیں ٹنگ ڈوں کر گئی انہاں کے نہیں یار انہاں کے کی ہویا انہیں کی یار مینو بکری دا چلنا دستا ہے کہ آج اسلام دنیا تو کمزور ہو گیا اللہ اکبر کیوں کی ہویا انہاں کہ مینو انج لگتا ہے کہ حضرت عمر شہید ہو گئے انہاں دی روح پرواز کر گئی وہ دا کہ جی بکری تو انہوں میسج کی نے دیتا ہے تو انہوں کی پتا فرمایا مدینہ دور ہے اسا کیا یہ واقعہ مدینہ دور ہے میں عمر کو زندہ چھڑ کے آیا وہ دیتے زخموں دے باہر آئے زخم دیر آئے پر مینو بکری دس دیئے کہ عمر شہید ہو گئے کیوں یہودی میں پوچھتا کی نے وہ دا کیا چلو گیا وہ دا بکری کسے دا حق نائف بھی کھا دی اور بکری کسے دا حق کھا دی پئی ہے جانوروں تیری اور دا رو بہا کہ عمر تے ہوتے ہو کسے دا حق نہیں کھانا وہ دے جانوروں تے ہوتے ہو کسے دا حق نہیں کھا سکتے کہ حضرت عمر صحرا دا باغ فتح بھی نہیں کھا سکتے سبحان اللہ سبحان اللہ بکریاں حضرت عمر دے ہوندیاں کسے دا حق نہیں کھاندیاں حضرت عمر خود زہرا دے حق نہیں کھا سکیا سبحان اللہ دارا میرے ہتھاں ویکھو چھڈ جیو جے کلپ سن کے حضرت عمر دے بارے غلط گمان رکھنا یہ جے کلپ سونی نہ جے دے وچ نبی دے نال ستے ہوئے نبی دے یاراں دی توہین ہو سبحان اللہ کیڑی کیڑی گل تو دساں ڈھیر پہلو میرے سامنے آ گئے اللہ اکبر ہٹ گئے جگر پہاڑاں دے ہٹ گئے جگر پہاڑاں تے کمب گیا جگ سارا اصغر دے ناز دے حلقوں جدو چھٹیا خون بہارا شالا مرن نویر کسے دے تے نہ ہون نیمانیاں بہنا
جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا آپ دل صاحب بڑا اٹھا مدینہ چھڑنا جڑے گئے نے انہوں نے پتا ہے میں کئی بار حضور دے روزہ نور دی زیارت کیتی ہے شیخ جیل آلیو پیر سیال لجپال دی نگری تے وسن آلیو جدوں مدینے 8 دن بابا جی رہ آویے پھر واؤچر سامنے آندا ہے ہوٹل دا جناب 8 گھنٹے رہ گئے مدینہ چھڑ دینا ہے اللہ دی قسم دل دے ٹکڑے ہو جاندے نے 8 دے مدینے رویے حسین دے نانے کول رویے آن دل نہیں کردا ایمانداری نال شیخ جلیل آئے دسو جدو حسین مدینے اترے آئے سی ماں دیاں لوریاں قرآن والیاں یاد آئیاں ہو سن ماں دیاں لوریاں حسین نو یاد آئیاں ہو سن بابے دے نانے دے سینے دے چڑھ کے قرآن پڑھنا حسین نو یاد آیا ہو سی میرے حسین جدو مدینہ چلے آئے ہو سی نانے نو آکھیا سی لے نانا سفیر مسافر نہیں ہونا تیرے دین تو ہون قربان چلیا میریاں بھیڑاں بیٹھیاں نے میریاں ماں بیٹھیاں نے دھیاں بیٹھیاں نے میرے ویر بیٹھے ہوئے نے پتر ایک واری عمرے دے جاوے پتر 2 سال واسطے سعودی عرب جاوے یورپ جاوے ماما متھا چون کے جھولی کھلار گیا بھی ربا میرے پتر دی خیر ہوئے ماں ہی رستے جوان راندی ہے بس سال بعد میرے پتر آ جانا ہے 6 مہینے بعد میرے پتر وطن واپس آ جانے حسین لو بتائے میں ہون جانے علی اصغر نو نال لے جانے علی اکبر نو نال لے جانے میں انہوں محمد بھی نال لے جانے نے مڑ نہیں آنا نانے دے روزے تے سلام کیتا زینب پاک نے فرمایا وے ویرا یار کماری پردیسیا اپنی ماں نو ملدا جا ایمانداری نال دسو جدوں پتر نو پتا ہوئے ماں آخری بار ملنا ہے ماں دیے پترا میں تیری تھان تے قربان ہو جاواں میں ایک باری الائیڈ ہاسپٹل ایک بچے دا پتہ لین گیا ایکسیڈنٹ ہویا او ماں میرے پیراں تے چادر سٹ کے آندی ہے مولوی صاحب میرے رب کے میری عرض کرو میری جان لے لوے میرے پتر نو کچھ نہ ہوئے ماں مرے تے ماپے مک دے تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میرا ویر میں ہن حالیہ جی گل دساں تے دل صاحب لامت نال قمر صاحب ڈاکٹر صاحب میرے والد صاحب حج تو ایسا ہو کے آئے نے میرا نکا بھائی بھی نال آ میرے والد صاحب جدو واپس آئے نے پہلے بھی ماں بھی قبر تو ہو کے آئے نے جدو جان لگے نے جدو آئے نے گڈی جو پیر بعد لکھیا تے آکھیا آئے میری ماں جو روندی آج پتر نو سینے لا لینی آج ماں نو بیٹے چاہ چڑھ دے میرا پتر مدینہ ویکھ کے آیا ہے شیخ جلیل والے ہو احمد بخش کمبو دے ڈیرے تے آن والے ہو حافظ سبتائن کمبو سیالوی صاحب دے ڈیرے تے آن والے ہو اپنا گھر جتھے بندہ جمے آوے چھڈن بڑایا اٹھائے وچ پردیسیاں رول گئے تے پاک نبی دے جائے میرا حسین دی رات دے ویلے ماں دی قبر تے اپڑے آئے نہیں اماں اٹھ دے تیرا پردیسی حسین آ گئی اماں وے تیرا صغر بھی آئے تیرا اکبر بھی آئے میرا امام واری واری سارے دا سلام ماں زہرا نو دے رہے آئے میرا میر میرے حسین بادشاہ فرمایا میرے میر عباس جی آقا حسین فرمایا مدینے اعلان کر دے مدینے والے ہو سارے اپنے گھراں وچ رک جاؤ حسین دیاں دھیاں بہنا جا رہی ہیں نبی دی اولاد مدینے نکل چلیے بس کوئی گل آئی نانا اساں اپنا آپ مٹا دینے تیرے دین کو اساں بچا لینا ہے بس میرا ویر ہوں میں گل آخر دے لینا اس گل نو دل دی تختی تے لکھ لیا جے میرے ویرو میرے لجپال حسین 10 محرم دی دیگر آ گئی ہے میرا امام فرماندہ لے خیمے والے ہو میں تر چلے آؤں میرے ویر میرے حسین امام زین العابدین نو فرمایا پترا میں ہن جانا ہے مڑ کوئی نہیں آنا تیرے سامنے تیرے ویر علی
اکبر دی بھی لاش پئی ہوئی ہوئی تیرے سامنے تیرے نکے یزید علی اصغر دی بھی لاش ہونی ہے تیرے سامنے سب تو بڑا بھارا مسئلہ بننا ہے میری دھی سکینہ دا جدو رات پونی ہے میری دھی ابا ابا کر کے جدو سدنا ہے پترائیو اس ویلے میری دھی نو سینے لا کے چپ کرا لائی تیرا کربلا دا حق ادا ہو جائے گا میرے ویرو توجہ نال دل تے ہاتھ رکھ کے میری گل سنو میرے امام نے واری واری سارے قافلے والےاں نو تیار کیتا ہے ہتھی ٹورے آئے جدو حسین دی واری آ گئی میرے حسین پیچھے مڑ کے ویکھیا سیدہ زینب پاک پوچھیا وے میرا مڑ مڑ کی وینا ہے فرمایا میری بہن اج مینوں وچھڑیا نانے دا دیس مدینہ یاد پیا ہوندا ہے جدوں میں سنیا جدوں میرے نانے نو میراج ہوئی میرے نانے نو 70,000 سواریاں براق والیاں آئیاں 70,000 براق تے فرشتے سوار کرن آئے اج میری حسین دی واری آئی ہے اج مینوں سوار کرن والا کوئی نہیں بہن نے اپنے ویر نو سوار کیتا ہے میرا حسین ٹرن لگا ہے چلدیاں میرے حسین ٹرن لگے نے کچاچی سوار بچوں سندا مار کے آندا ہے حسین ابن علی رک جا پردیسن دھی دے تحفے لے کے آ گیا میرے امام نے حافظ دی گدڑی کھولی ہے وچ سغرا دا خط پڑھیا ہے او دا مضمون ایک سراکی دے شہر نے لکھیا ہے جدوں دھی دا خط میرے حسین وچ چم کی اکھاں نال لایا مدینے وال منہ کر کے آکھیا دھیے بڑے اوکھے ویلے حسین نو یاد کیتا ہی میرے امام نے کر کے خط پڑھیا ہے وچ علی اصغر دے نکے نکے سوٹ سیتے ہوئے نے وچ علی اکبر دی پگڑی بہن نے تحفہ گلی ہے میرے امام نے جنہیں خط کھولے آئے اتنے لکھیا ہے خط نال بھیجیندی پیاں بابا نالے اصغر دے دوں چولے انشاءاللہ ٹردا ہو سی میرا اصغر ہولے میرے امام نے گدڑی کھولی ہے انج خط پڑے آئے پھر تحفے ویکھے نے میرے امام نے اس پردیسی قاسم دی ہاتھ پھڑے آئے فرمایا تینوں پردیسوں ویر دے بہن دے ویر بھی کھاواں او میرا علی اکبر دے بازو حلب کتے آئی او تیران دے می وچ میرا اکبر پیا ہوئی او میرا اصغر پیا ہوئی او اس پردیسن بہن لو آکھی تیرے ویر نانے کو لوگ پڑ گئے نہیں اور اصغر دیاں اڑیکاں لا چھڑے اکبر دیاں اڑیکاں لا چھڑے شالا مرن ویر کسے دے کہ نہ ہون دیوانیاں بہنا جس بہن نہ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حسین بادشاہ سارا قربہ سپرد خدا کرنے کے بعد خود نیزے دی نوک نے میرے حسین نے کربلا وچ قرآن سنایا میرے امام نے شاہ جی لاجپال حسین بادشاہ نے پورا قربہ حافظ صاحب اللہ دے سپرد کرنے کے بعد نیزے دی نوک تو خود میرے حسین قرآن پڑھیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ایک منزل صرف میں واپسی لکھنی ہے کہ اتنی جرت نہیں پہنچی کہ حسین بادشاہ کا ذکر سنایا جائے اور پڑھیا جائے بس اتنے میں ایک منزل پڑھنے لگا میرے امام حسین بادشاہ 11 محرم الحرام فجر دی نماز کے بعد قافلہ جب ٹرن لگانا شمر خیم دی قیادت ہے میرے حسین بادشاہ دا قافلہ ٹریا تے دیکھیا کی ایک بے ایمان یزیدی قریب آیا آندا ہے جی کوئی قرآن پڑھتا بیٹھا کون جڑا اجے بھی قرآن پڑھ رہے انہوں نے دسیا جی امام زین العابدین نے فرمایا تینوں نہیں پتا جی قرآن کون پڑھتا ہے تسی تے اپنے لو مٹایا مٹ نہیں سکیا انہوں نے کہا جس نیزے دے اتے حسین بادشاہ دا سارے دے قریب کن کر ویکھیا تے حسین دی آواز اس نیزے دی نوک دے وچ آ گئی سبحان اللہ حسین بادشاہ دا او قرآن پڑھنا او جنبش وائبریشن او شروع سی مورخ نے حد کر چھڑی شاعر نے حد کر چھڑی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری ختم نبوت